دوباره حجت خدا بسم الله الرحمن الرحیم اللهم كل ولی یکل حجت ابن الحسن صلواتک علیہ والا بھائی فی حاضر ساخت و فی کن لساغت من سات لیل و النہار ولی و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتا و تسکنہ و رزقات و ان و تمتہ فیہا طویلا یا رب محمد و آل محمد ناود علی مظہر الاجائے تجد ہو ان اللقاؤ فی النوائے بکل ہم و غم سین جلی بعظمتک یا اللہ ہو یا اللہ ہو یا اللہ بنبوتک یا محمد ہو یا محمد ہو یا محمد بولایتک یا علی ہو یا علی ہو یا علی علیہ السلام ادرکنی ادرکنی فی سبیل اللہ مالک اللہ عظیم عبادت اپنی بارگاہ وچ قبول فرما بانیان صاحبان دے تمام سعی و محنت خرچ خرجات لنگر نیاز اپنی بارگاہ وچ قبول فرما مالک اللہ بانیان دے رزق وچ اضافہ فرما بانیان دی عزت وچ اضافہ فرما بانیان دی خوشیاں وچ اضافہ فرما ہمارے یاسر منظور بلوچ مالک زندگی دراز فرما اسد عباس نو حیاتیاں لمحات میں فرزند عطا فرما نشان دی زندگی دراز فرما جتنے عزدار میں نے ذمہ دعائیاں لئیں ملک اللہ قبول فرما عزداراں دی عزداری دی ہر قدم تے محافظت فرما شام بی بی دے حرم دی محافظت فرما سید حسن نصر اللہ حسب اللہ دی محافظت فرما عزداری ملتان اللہ دی زندگی دراز فرما ملک اللہ انہاں دے مشن وچ کامیابی عطا فرما سید فیصل رضا آبدی دی پریشانی نو آسان فرما امین سارے کہے ذکر پاک دا صدقہ چوناں دی عزت دا صدقہ جتنے حاضر ہیں جتنے غیر حاضر تمام عزت والے عزداراں نو اسے سال کربلا و شام دی زواری نصیب فرما جڑے گئے ہیں سفر آسان فرما آخری دعا ہر حلالی ہر موالی ہر ملنگی ہر ویلی دعا وارث دے ہوندے سبے وارث ہیں ملک اللہ سر حقیقی وارث امام حجت بادشاہ دجل ظہور فرما رب صلی اللہ محمد و آل محمد انہ ساری دعاوں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھو ولوی متر کرو زبان باواز بلند صلوات اللہ پنجواں بادشاہ پنجواں تاجدار ولایت پر فرمائیں دین صلوات پڑھن نال عزت اور رزق کی اضافہ ہوندا ہے اپنی اپنی عزت اور رزق دے اضافے واسطے ہو جس آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری بواز بلند نعرہ حیدری حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دشمن تے لعنت بے شمار بی بی سیدات دشمن تے لعنت بے شمار فدق دے چورا حرامی تے لعنت بے شمار کون فوز بغیرت تے لعنت بے شمار جڑا جان بوجھ کے لعنت نہ کرے اون دے تے ڈبل لعنت بے شمار ہی کپڑو مل کے باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد اجازت ہے قبلہ مجلس ہونا انتہائی معذرت نال جڑے انتظار کردے رہے ہو چونکہ ٹریفک بہت زیادہ ہائی بابا بورے والے چوں پڑھ کے میں نکلا ہوں کافی گڈی سپیڈ بھی زیادہ ہائی تے بہرحال تساں زداراں دی زیارت دا شرف نصیب ہو گیا بھائی منظور بلوچ نال وعدہ پورا ہو گیا تساں زداراں دی زیارت دا شرف نصیب ہو گیا ہن مجلس پڑھن دا ارادہ ہے میرا بھائی میں مکمل پڑھا جے تھوڑا سنن والا پروگرام ہو گیا تساں بابا خضر شاہ جی تساں بزرگاں دی دعاواں دا ایک اثر ہوندا ہے بھائی ذاکرین تے علماء نال حقیقت والی گل ہے مگر نہ جڑے ساڈے سفر ہوندن اے تھوڑیاں دعاواں دے نال ہوندن بھائی چونکہ تقدیریں بدلتی ہیں دعاؤں کے اثر سے چونکہ صبح میں چکوال تو مجلس شروع کیتی ہیں فیصل آباد چکوال پڑھے فیصل آباد پڑھے پھر بورے والا پڑھے ہو ہی نہیں سکتا بھائی میں اتنا حاضر ہو گیا بھائی الحمدللہ بہرحال اے سیاں دا کرم ہویا میں شکر ہے جو میرا وعدہ پورا ہو گیا عزاداراں دا نال
اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا، غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے، الحمدللہ کیا بات ہے، کیا کہہ رہے ہیں، انشاءاللہ بشرط زندگی 18 سفر راتی میں پڑھ سا، 30 سفر ہی میں انشاءاللہ رات میں پڑھ سکتا، انشاءاللہ بشرط زندگی دی. پھر سنو، اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا، غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے، اور شبیر نے دیا ہے تجھے کس قدر صلا، آگے تیرا علم ہے تو پیچھے جلوس ہے. کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، ملتان والے کیا بات ہے بھائی، زندگی ہوں ہمیشہ بات. میرا دل ہے تھوڑا ریزن ہمیں بیدار کرنے واسطے ایک اللہ شعر اور بھی غازی دے نوکر دی جھولے تک پہنچا ہوا کہ عباس تاجدار وفار جو بند ہے، اتنے خودی پسند کے خدا کو پسند ہے، اور پنجے علم پہ نصب ہے، دنیا یہ دیکھ لے غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے بلند ہیں. زندگی آمن، ڈھیر عزت ہوئے، مالک سلامت رکھے، پاک سیدا عزت اضافہ فرماوے، پاک سیدا رزق اضافہ فرماوے. ایک کربلا ایک اکیڈمی ہے، اتھام علم رضا پڑھیں دن حسین جگنو صبر پڑھیں دے جناب غازی وفا پڑھیں دے حسین جگنو صبر پڑھیں دے جناب غازی وفا پڑھیں دن اے درس حمید کھل گیا ہے جو داخلے دا سوالی ہوئے ایکو میرے دے داخلے دا زوار بندہ حلالی ہوئے. پاک سیدہ عزت اضافہ فرمائے. حکم ہوئے ہیں بھائی، میں پچھلی مجلس پڑھی ہے تیزدار، میرے خیال لائیو ہی چلتی رہی ہے تو ودھے پے ہیں بھائی، ہن میں گڈی تو لتاں تے بابا جی 5-7 بندہ مینوں آ کے کہ بھائی حسین دے سونے بچڑے لئی اکبر اللہ قصیدہ ضرور پڑھنا، قصیدے اے نویں نویں قصیداں دے انبار لگے ہوئے ہیں بھائی، پڑھدا میں زیادہ مسئے بھراندا ہاں، ول وی قصیدے ڈھیر رکھے ہوئے ہیں تے تھوڑے تھوڑے پروگرام ہوے سارا دی اجازت ہوے تے میں ازادار تو کے ازادار دا میں حکم ہی سمجھدا تے حکم ہوئے ہیں حسین دے سونے بچڑے دا قصیدہ سناواں سارا دا پروگرام ہے نا. یارا شعبان سید دادا سادات دی حویلی نور دی جھولی، بابا جی نور دا ظہور، رحمت دی جھولی چ رحمت دا نزول. اچھا سارے بولو تا لفظ کا، یارا شعبان سادات دی حویلی نور دی جھولی چ نور دا ظہور، رحمت دی جھولی چ رحمت و نزول. سارے قدر کرو تا لفظ کا، یارا شعبان سادات دی حویلی حیا دی قرآن دی جھولی چ حسن دی قرآن دا نزول. کیا بات ہے، کیا کہنے مالک. چونکہ راتی کوئی مجلس پڑی ہے لیٹ، بابا جی چوہا سیدن شاہ دے علاقے اسلام آباد پنڈی دے چوہا سیدن شاہ دے لیٹ ٹھڈ ہی اتنا بڑی ڈھیر تے او لیٹ پڑے نا تے تھوڑا گلے تے اثر ہے، لیکن ہن تھوڑی محبت مینوں مجبور پئی کریندی ہے میں پوری طاقت نال مکمل مجلس اور پورے زور نال اور پوری طاقت نال مجلس پڑھا کہ تساں دعا کر چھوڑی تے انشاءاللہ میرا گلے ہی فٹ ہو سی، میں آپ ہی ہوں فٹ ہاں انشاءاللہ. تساں عزاداراں دی زیارت کر کے اجازت ہوئے حسین دے سونے بچڑے دی آمد والا او قصیدہ جس قصیدے تے یارا شعبان سائیں اسلام آباد گولڈ میڈل عطا کیتا، اجازت ہوئے تے میں سارا پروگرام ہوئے تے میں بڑا قصیدہ بولاں. ہے شبیر علام ہے بچڑے دے روپ دے وچ اج آیا میرا نانا ہے لیلا دی تہر ڈھول شبیر دا بچڑا لیلا دی تہر ڈھول شبیر دا بچڑا لیلا دے تہر ڈالے شبیر دا بچڑا لیلا دے تہر ڈالے شبیر دا بچڑا لیلا.
اوہ خیزر شاہ جی پرے پل دعا گھن کے میرا دل فرمان مولا دا ایسا بنا سینے سین کے دل ہتھیلی دیا کے علی علی سلام بلا کو چھوہ سردار میں چھائی بھی کرتے چھوہ تاجدار ملائے بندہ آیا مجھ میں رکھی رہن دا ہوئے کول مولا سوال پوچھ چڑھا ہے مولا فرمان دل پوچھ سوال بندہ دے مولا دے سال سکتے ہو سوال جو انسان دے بچے اور شیطان دے بچے انسان دے کیا ہے مولا دے چیرے دے جلال ہے مولا فرمان دل اے بندہ کسے بندے دے کسے بندے دے بچے دے کو میرے دادے علی دا کر ذکر اگر اونسا چہرہ میرے دادے علی دا ذکر سن کے خوش ہو دے گلاب کو کھلنے کا دل نہ کھلنے سمجھے انسان دے بچے کہتا چہرہ میرے دادے دا نام سن کے بگڑ ونے سمجھے شیطان دا بچہ ہے اکبر کو پھوپیاں چاہ کے پیاں دے ویلے سونی لالے اکبر کو پھوپیاں چاہ کے پیاں دے ویلے سونی لالے چمکیاں آلیا کے تجھے حیدرین آؤ قدردان لوگر شیر نہیں پیارا تو سونا تے چنگا لے توفہ دے ملکا کی میں بھائی بڑا پیارا تے بڑا سونا تے بڑا چنگا شیر پر باولی شیر دے اور کی میں بھائی اکبر کو ہان اللہ کے بیا کے حسن امیرے اکبر کو ہان اللہ کے بیا کے حسن امیرے اکبر کو ہان اللہ کے بیا کے حسن امیرے بابا خیزر شاہ جی مولا دی قسم ہے اگلی ستر کے شبیر جھلایا جیندہ جھولا تاریخ تصاوے شبیر جھلایا
بات ہے کیا بات ہے کیا بات ہے. آؤ میرا دل لے مولا دی قسم ہے شیر نہیں سید ببر شیر پڑھنے لگا ہی بھائی. سنو نا پروگرام ہوئے بغیر تصدیق کائنات دی قیمت شیر غازی دے نوکراں دی جھولیاں تے کو جاون لگا کیوں بھائی. اکبر کو جایا غازی تاریخ کے منظر یا اچھا جی اچھا جی بھراواں دے حکم ہے سارا دا پروگرام ہے دوبارہ پڑھنا. اچھا بسم اللہ. اکبر کو جایا غازی تاریخ کے منظر یا زندگی آؤ میرے مالک سلامت رکھے. آؤ میں نے دلے بابا خضر شاہ جی دو چار بندے بیٹھے جڑے پریشان پریشان بیٹھے تو میں پنجویں بادشاہ کا فرمان پڑھنا لگا. پنجواں بادشاہ فرمائد ہے جیڑا آزادار جڑے مومن دا چہرہ سچاؤ دا ذکر سن کے خوش ہوندا ہے. پنجواں بادشاہ فرمائد ہے چھ ماہ دی نماز تہجد تو افضل ہے اس مومن دا چہرہ. آؤ قدردان لوگوں بغیر انتظار بغیر تو حضرت کے نات کی مدد سے چھتے ہو گئے بھائی. اکبر کو آن نبی آہے کہتے پیش سلام بابا دعا کرو تا اگلی سطر بنا. اگلی سطر نہیں مولا دی قسم ہے کائنات دی قیمت دی سطر بنا لگا بھائی. اکبر دا من کر ہوندے اکبر دا من کر ہوندے دنیا تے خاص ہرا بسم اللہ. اکبر دا من کر ہوندے اکبر دا من کر ہوندے دنیا تے خاص ہرا ادبی ہے دستور جو مشکل وچ تے اندے خون دے رشتے یاد جند جی دے ہو مل آڑ کرے دے ہو بھی مشکل وچ وچ آئی مدد صدقے رونا تسا اپنے متنا سید آگو مندو آج تیرے مقدر دی بات ہے کل کروں گا علی دی ابھی سنت
ਕਦ ਕਦ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਸੈਯਦਾ ਬਾਬਾ ਭੇਣ ਭਰਾ ਦਾ ਕਈ ਦਫਾ ਦਾ ਦਵਾਰ ਥੱਕਾ ਹੋਇਆ ਢੇਰਾ ਲੇਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਨਾ ਮਾਸੂਮੀਨ ਫਰਮੈਂਦਨ ਜਿਹੜੀ ਦਵਾਰ ਹੁੰਦੀ ਹੋਈ ਅੱਖੀ ਨਾਲ ਮੰਗੀ ਵੰਗੇ ਨਾ ਕਬੂਲ ਹੁੰਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮੇਰਾ ਦਿਲ ਮੈਂ ਸੈਯਦ ਝੋਲੀ ਚਾਹ ਕੇ ਸ਼ਾਮ ਦਾ ਟਾਈਮ ਹੋ ਗਏ ਮੇਰਾ ਦਿਲ ਮੈਂ ਮੁਲਤਾਨ ਵਾਲਾ ਵਾਸਤੇ ਝੋਲੀ ਚਾਹ ਕੇ ਦੁਆ ਮੰਗਦਾ ਅਮੀਨ ਸਾਰੇ ਆਖਾਏ ਤੇ ਹੈ ਵੀ ਕਰ ਚੁਣਾ ਮੈਂ ਪਿਆ ਦਾ ਸ਼ਾਲਾ ਤੂੰ ਦਿਲ ਨਾ ਮਾਰ ਫਿਰਾਵਾ ਦੇ ਤੇ ਮੁਕ ਵੈਂਦੀ ਏ ਸਾਰੀ ਆਸੇ ਜੇ ਪੁੱਤਰ ਨਾ ਹੋਵੇ ਵੀਰ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਵਕਤ ਹੋਵੇ ਦਾ ਸਦਕੇ ਏ ਮਿਆਰ ਏ ਮਿਆਰ ਫਰਮਾਨ ਅੱਛਾ ਵੱਲ ਪ੍ਰਧਾਨ ਜੀ ਨੌਕਰ ਲੱਗਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਲੱਤੋਂ ਤੇ ਨਮਾ
ਨਾਰੇ ਹੈ ਕਰੋ ਤਾਂ ਲਾਉਂਦਾ ਆਦਮੀਆਂ ਦੇ ਸ਼ਬੀਰ ਕੋ اتنا سید آپ کو منظور ہونا ہمار بھرا اتنا دور دے سفر کر کے آئے جو ہاں بابا انہاں عزاداراں نو اپنے ڈاڑے دے دکھ سناواں زخمی حسین تسا حسین بے وطن حسین مسافر حسین مظلوم حسین ہے کرو تائیں چا کا پترا مویا حسین زخمت زخم لگے ہوئے ملتان والے اتنے زخم جو سجے دی ہوا کھبے گزر ونے کھبے دی ہوا سد باس سجے گزر ونے پیشانی چ لگا ہوا غریب کو تیر ہے کرو تو لفظ آخا بابا جی جڑے بزرگ بیٹھے ہو میرے بزرگ بابا جی داڑی دے وچ اصغر تے اکبر دا خون اللہ قیام دے دروازے تے آ کے حسین دے انما یرید اللہ لیذھب عنکم الرسال المیت ویطہرکم تطہیرا دی میں مصلی تے بیٹھی نہ دردن دی بھائی وال بھین ایک پل بھرا تو نبی سن والی بھین بابا جی اے لفظ سنن اما فضا وائیں دروازے تے دیکھ کون سوالی ہے جڑا اس مدینے وسدے اسے کوئی سوال ہی آویا آیا تے تطہیر پڑھدا فضا یہ حالت کیڑی ہے زخمی حسین زخم چ زخم لگے ہوئے ہیں داڑی چ اصغر تے اکبر دا خون رلا ہوئے پیشانی چ تیرے فضا دی پئی نگا آ حسین اندر لنگا غریبا دے اما میں اندر نہ آندا میں کو دیکھ کے کوئی مستور مر رہے سی سیدہ دے بیا کوئی مرے نہ مرے میری چار سال دی میرے سینے تے سمن والی دھی میری وہ دھی جاندی زندگی تھوڑی تے دکھ ڈھیر معصوم مر ویسی بابا شالہ ان عزادار جڑے ہے کر کروں دے پے ہونا شالہ اپنا جائے نہ کرو سید آدھا میری عزت علی اماما بھینا دے حصے دی ستر جی میں جو معصومہ سن دی کھڑی ہے انہاں ان جائیے جی میں جھک دے پاسے پانی آن دے زخمی پیو دے قدمہ تے جھان پائی بابا دھی دوا دی تو اندر لنگا بابا میں رو سہی نہیں اچھا میں اگلی ستر ماما بھینا دے حصے دی بھینا تے کیو جیاں وقت گزرا ہو سی جنہ کو پتہ ہے جو سارے بے مان مک گئے تے ہکو حسین رہ گئے تے جنہ انہاں بھینی ڈٹھا ہو سی بھرا دے زخم چ زخم لگے ہوئے انہاں بھینا تے کیا گزری ہو سی رنے حسین حرم تے تسیاں بھینی میرے کول ہو بابا جی دھیاں میں حرم تے تسیاں بھینی کول ہی ہیں آلیہ بھین کول ہی کربلا دے غریب بھین دا سر چمے تو سچ چپ کر گئے ہو نا ایڈا رنہ جو خون نار رل گئی ہے داڑی عزت سیدہ دی قسم ہنجو تے خون رل گئے رنہ حسین داڑی پس گئی بھین دا سر چم کے دے آلیہ بھین شالا چادر وقت بوگی ذرا سجا ہاتھ لگا کہ جو سونے نو دے پائے خدا دی قسم ہے اتنی روحانیت بھی آدھے دا لگ دے کسے معصوم دیا ہما دے یاد ملتان دے عزت علی عزدارو حالت کیڑی آلیہ بھین سجا ہاتھ ودایا معصومہ دھی کو پہلے حسین ہاں نہ لے ود دھی دا منہ چمے سے ود دھی دے ہاتھ چمے حسین یہ سینے نال لا کے ول دھی دا ہاتھ پکڑ کے آلیہ بھین دے ہاتھ تے رکھ کے دے آلیہ بھین بڑی معصومہ دھی دی پاک غریبہ دے میں جان دا میرے بعد میری دھی ڈھیر رلنے میری دھی دی پارت ہوگی بابا جی پارت لے کے کوشش کرنے نا چونکہ مضمون ہی ایسا ہے اے قبر حسین تے میرے ہاتھ دے تقریباً ڈیڑھ گھنٹے دے مضمون
ڈیڑھ گھنٹے دے دکھ میں غریب دے پڑھدا رہنا، لیکن میں کوشش کرے سن ڈھیر سارے جملے چھوڑ کے، ڈھیر سارے جملے تھوڑے آنسو دے اضافے واسطے، تاکہ یہ ہنج تے ہے جڑی تیری ذریعہ نجات ہے، یہ ہنج وی حسین دی عزاداری، شکر کیتا کرو، سجدے دے نفلیاں ادا کیتیاں کرو، جو پاک سیدا دا ذکر تھوڑی نسل وچ قائم ہے۔ تسا غریباں نوں روندے ہو، ہر بندہ غریب نوں نہیں رو سکدا، خوش قسمت انسان روندے حسین دے غم وچ۔ عزت سیدا دی قسم، عزدار او بہن دی وصیت کیتی، بہن نوں وصیت کیتی دھی دی، آلیا بہن آ میرا دل لے، تسا مہنی میرے نال جلو، میں شہداواں دی ماواں دا شکریہ ادا کریں گا۔ سید آدھا بابا خضر شاہ جی، شاید لمبی زندگی ہوے، پتراں دی زندگی ہوے، انہاں بزرگاں دی جڑے ہے کر کے روندے پے، شاید خضر نبی دی اتنی زندگی ہوے۔ عزت سید آدھا دی قسم، ملتان دی عزت علی عزدہ رہو، اکبر دی ماں دا شکریہ ادا کیتا، ول بھیڑا نو نال لا کے قاسم دی ماں دا شکریہ ادا کیتا، ول اصغر دی ماں دا شکریہ ادا کیتا، ول بھین دا سچوں کے رو کے کربلا دا غریب دے عالی بھین میری سجاد دا کوئی حال۔ سیداں بھین بھرا دا زوارا ہاتھ بدی کنا سجاد دی غربت دی اوکھی صدر بھی یاد آ، بزرگ ہے کر چھڑے جڑے پتراں والے بیٹھے ہو، بابا عزت سیدا دی قسم، بھینی گناہ لا کے غریب اٹھا ہے نتا سجاد بستر بیماری تے ستا ہویا ہے، صدقے دی پوا جھکا تھی کہ کربلا دے غریب سجاد دی داڑھی چومی، ہاتھ بدی کنا ہے کر چھڑے جڑا غریب سجاد دی داڑھی چومی تے سجاد دی اک کھلی تے بابے دے زخم تے زخم دی ٹھہنا تے پہ اوتے سجاد عقل مار گیا تے اکبر قاسم میرے چاچا غازی کین ڈو گئے تے بابے نو میں زخمی پیا لے گا۔ کین ٹر گئے ہو میرے شاہ سوار ہو جو بابے نو میں زخمی پیا دے نا حسین نہ دن آپ رو نہ میں کروں، نہ اکبر ری ہے نہ قاسم ری ہے نہ چاچا عباس ری ہے، سجاد جب برداشت کریں تو ہنے تیرے اصغر بھرا کو دفنا کے بھی آما، تیرے اصغر دا نام ہے تو سب سن کے چپ کر گئے ہوں گے، تو آنے ہے تو تیرے بس ہی گلے ہے تو کر سکتے ہو، سجاد کیوں تے قدمہ تے جھڑ پے، بابا چھیا مہینہ دا بھرا جو گئے باہی سالہ دا حالے جی گئے، غریبہ دے سجاد نہ آپ رو نہ میں گروہ، تیری مقتل کا پہلی گلے کربلا نہیں، اگلی گلے تیری مقتل کا ہیک نہیں، کوفہ دا بازار تیری مقتل کا، شام دا بازار تیری مقتل کا، جزیر دا دربار تیری مقتل کا، الحمدللہ حضرت رب اللہ سیدہ راضی ہم نے ہے کر کے رو منالے شالا اپنا جہے نہ کرو سیدہ راضی ہم، بسم اللہ بھیرن و نصیب سیدہ اللہ تیری ہیک مقتل کا نہیں، کوفہ دا بازار تیری مقتل کا، شام دا بازار تیری مقتل کا، یزید دا دربار تیری مقتل گا، سجاد تے پھپیاں دے رلے بازار دے ہر موڑ تے کسنے، او میں صدقے دی چھڑے نہ پیاں ڈھیر سارا حصہ سجاد نو مل کے، بابا جی غریب بھین گھنا اللہ کے حسین وکھرے خیمے جا بیٹھے، کافی ساری دیر بھرا بھین دے سر چمدا رہے تے بھین دے برکے نو یاد کر کے حسین رو رو، سیدادہ غریب نو بھین دے برکہ ڈھیر بیا رہا ہی، او ملتان علی او یہ توجہ ہی جو اکبر دی لاش جا کے عمر صاحب دے کول آ کے غریبا دا کرے بغیرت، اگر میری بھین دے برکے دی ضمانت دینے میں حسین تینو اکبر دا قتل معاف کروں گا۔ اللہمان اللہمان اللہمان، کافی ساری دیر بھرا بھین دا سر چمدا رہے، بابا خضر شاہ جی بھین بھرا دا گل چمدی رہی، رنے حسین علی بھین ہن مینو پرانی پوشاک دے، تو سا چپ کر گئے ہو نا، آخر بھین آئی بھرا دی گلی جو بھی پاک کہتے کیوں پرانی پوشاک کیوں پہنے، تو کوئی غریب بھینی دا بھرا غریب دے علی بھین میں جان تے بغیرت مسلمان ان یارا محرم تو سب بھین ہی آوے میری لاش تے، ان حیا کوئی نہیں کرنا، ان میری لاش دی بے حرمتی کرنی، سیدا دا میں ایک عالم دین تو سنا آئی، بابا جی عالم دین تو
ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਬਈ ਹੁਸੈਨ ਪੁਰਾਣੀ ਪੋਸ਼ਾਕ ਪਾ ਕੇ ਵੱਖਰਾ ਆ ਬੈਠੇ ਵੱਲ ਪੁਰਾਣੀ ਪੋਸ਼ਾਕ ਕੋ ਮਜ਼ੀਦ ਹੁਸੈਨ ਚਾਕ ਚਾਕ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਬਸ ਮੈਂ ਕਰੀ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਹੈ ਜ਼ੁਲਜਨਾ ਦੀ, ਮਕਸਦ ਤੇ ਆਵਾਂ, ਢੱਲੀ ਹੋਈ ਜ਼ੀਨ ਹੈ, ਤਰੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਵਾਗਨ, ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਲ ਹੈ, ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਖੜੇ ਗਰੀਬ ਇੰਜ ਆਏ ਜਿਵੇਂ ਝਿੰਗ ਦੇ ਪਾਸੇ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਹੈ। ਅੱਗੇ ਜਰਾ ਮੈਂ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਹੋਵਾਂ, ਇਹ ਹਾਲਤ ਕਹਿ ਡਿੱਠੀ ਹੈ ਹੁਸੈਨ ਕੁਰੋਂ ਦਾ ਕਹਿ ਡਿੱਠਾ ਹੈ। ਦਰਦਾਂ ਦੀ ਭਾਈਵਾਲ ਭੈਣ, ਆਪਣੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਵਹਿਣ ਪੜਨ ਲੱਗਾ। ਦਰਦਾਂ ਦੀ ਭਾਈਵਾਲ ਭੈਣ, ਬਾਬਾ ਜੀ ਭੈਣ ਇੰਜ ਆਈਏ ਜਿਵੇਂ ਝਿੱਕ ਦੇ ਪਾਸੇ ਪਾਣੀ ਆਉਂਦਾ। ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਤੂੰ ਨਰੋ, ਤਰੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਵਾਗਾਂ ਪਕੜੀਆਂ ਨੇ ਭੈਣ। ਬੀਬੀ ਆਦੀ ਭੈਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵਹਿਣ ਨਖਰ, ਜ਼ਖਮੀ ਹੁਸੈਨ ਭੈਣ ਵਾਗਾ ਪਕੜੀਆਂ, ਗਰੀਬ ਘੋੜੇ ਦੀ ਜ਼ੀਨ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ। ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਔਖਾ ਜੁਮਲਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ ਗਏ, ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਹੈ ਕਰ ਛੁੜਿਆ ਸਰਦਾਰ। ਬਾਬਾ ਜੀ ਸਈਦ ਦਾਦਾ ਗਰੀਬ ਜ਼ੀਨ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ, ਹੁਸੈਨ ਜਨ ਜ਼ੀਨ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ ਤੇ ਭੈਣ ਦੀ ਹਾਲਤ ਡਿੱਠੀ ਸੀ ਨਾ। ਹੁਸੈਨ ਕੋ ਜੋ ਕੋਈ ਵੇਲਾ ਯਾਦ ਹੈ, ਗਰੀਬ ਆਖੇ ਹਾਏ ਗਰੀਬੀ, ਭੈਣ ਜੀ ਮੈਂ ਕੜ ਗਈ ਰੋ ਕੇ, ਹੁਸੈਨ ਮਾਂ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਵਾਸਤੇ ਟੁਰੀ ਤਾਂ ਮੈਨੇ ਦਸਾ ਤਾਂ ਸਹੀ ਆਖਰੀ ਵਾਰ ਗਰੀਬੀ ਦਾ ਵੈਰ ਕੀਆ ਮੀ ਗਈ ਹੈ ਕਰ ਛੜਾ ਮੁੰਡਾ ਨਾਲ ਹੁੰਨੇ ਹੁਸੈਨ ਅਜੇ ਭੈਣ ਮਾਂ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਵਾਸਤਾ ਦਿੱਤੀ ਆ ਮੈਂ ਤੇ ਗੁਰੇ ਸਾਵਾ ਕੋਈ ਮੰਦਰ ਯਾਦ ਆ ਗਏ ਅੱਜ ਤੈਂ ਚੜਾਇਆ ਮੈਂ ਤੂੰ ਘੋੜੇ ਤੇ ਤੈਨੂੰ ਉੱਠਦੇ ਕੌਣ ਚੜੇ ਸੀ ਕਰਬਲਾ ਦਬਰੀ ਮੈਦਾਨ ਸੈਯਦ ਆਪਣਾ ਵਿਰਾਮ
میری سیانی نال زداراں نے میں قبول فرما آ میری سیانی نال زداراں نے کوسا قبول فرما الحمدللہ ولی دی ادھی تیرے تیرا دی ہوے ہن میں حسین آ کے سونا بدلڑ دا تے اے اللہ سونی دا کوتا کریندا پاسن نو آواز اے حسین سارے برداشت کرو تو بہن بنا پر جو ہے اجازت بزرگوں کی بنا
ਕਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਐਸੇ ਲੱਗੇ ਆਲੇ ਹੋ ਜਦ ਨਹੀਂ ਹਰਾਮੀ ਨੇ ਸੱਤਵੀ ਜ਼ਰਬ ਚਲਾਈ ਹੈ ਤਾਂ ਜ਼ਾਲ ਦੀ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਤੇ ਗੱਲ ਦਾ ਰੱਖਾ ਹੈ ਰੋ ਕੇ ਅੱਜ ਜ਼ਾਲਮਾ ਕੱਟਾ ਖੰਜਰ ਚਲਾ ਵੀ ਤੂੰ ਤੇ ਤੇ ਬੱਚੇ ਹੁਸੈਨ ਦੀ ਤੂੰ ਤਮਾਚਾ ਮਾਰਾ ਹੈ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਕਰਵਟ ਬਦਲੀਏ ਗਾਦੀ ਦੇ ਨਾਮੇ ਹੱਕਰ ਮਾਰ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਦੀ ਫਲਾ ਬਦਲੇ ਦੇਖੀ ਆਵਾਜ਼